عمر نوں اسی نال لے کے آئے آں، ماشاءاللہ ساڈا کم جیہڑا نا اوہ رہ گیا، اوہ نہیں ہویا۔ فائدہ ہی نہیں ہویا۔ بسم اللہ پڑھ کے دکھا ایہنوں۔ تے تیرا چینل ہے؟ اس تیرا بھائی؟ سائیکل کھلا ای۔ تیرا چینل ہے؟ بھائی اورے۔ لگیا ہویا کم دا بیڑا غرق کر۔ شکر ہے سرگی مک گیا، میں تے کہیا مشین ساڑو گا۔ ساڈے نا اج تن کم سیگے تے تنوں جیہڑے نا اج ادھورے رہ گئے۔ السلام علیکم، کی حال اے میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووو گے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ آہ جیہڑی بارش ہوئی اے نا، ساڈے کول تے بارش ہوئی اے، پر ساڈے توں اتلی سائیڈ، شمال والی سائیڈ تے نا پئی اے عین۔ عین دے نال نا ساڈے کول ٹھنڈ بنی کھڑی اے بہت زیادہ۔ تے سمجھو کہ جرسیاں سویٹر نا مڑ کے کڈھن والا حساب بنیا کھڑا، اینی ٹھنڈ پئی اے۔ ہوا جیہڑی ساڈے کول اوہ وی اداں ای چلدی اے شمال توں جنوب والی سائیڈ نوں، تے اودھروں جیہڑی جیہڑی ہوا آندی اے نا فیر اوہ چنگی ٹھنڈی آندی اے۔ خاص کر کل راتیں یا کل سویر دے ٹائم ہوا جیہڑی چلدی رہی اے نا، اوہ بہت زیادہ ٹھنڈی سیگی۔ اسی کل کسے کولوں لئے سی کپاہ دے بنیویں، بنیویں کہندے آ بنولیاں نوں، کپاہ دے بنولے ہوندے نیں جیہڑے بیج، اوہناں نوں کہندے آ۔ تے اوہناں دی بنوانی اے کھل۔ ساڈے کزن ہونی وی کھل بناندے آ، اوداں ایہناں نوں پچھیا، کہندے وی اسی نہیں بناندے ہیگے کپاہ دی، ایہدے نال نا ساڈی جیہڑی مشین آ اوہ خراب ہو جاندی اے۔ تے اوہ ہن لے کے جاواں گے ایہناں نوں دوجے ضلعے وچ۔ دوجا ضلع ساڈے توں ہیگا تقریباً 3 کلومیٹر بعد نا دوجا ضلع شروع ہو جاندا۔ ایتھوں 6 کلومیٹر دور نا اک شہر ہیگا روڈی شہر، اوتھے لے کے جاواں گے۔ بندے اک نے دسیا وی اوتھے نا کھل بنا دیندے بنیویاں دی، تے جاواں گے اوتھوں نا کھل بنوا کے لیاواں گے۔ دیکھو ہن بندی اوتھے کھل یا نہیں بندی، یا اوہ وی سانوں جواب ہی دیندے آ۔ ایہہ تے ہن اوتھے جا کے پتہ لگے گا۔ ساڈے پنڈ چ ہیگیاں دو مشیناں جیہڑے سرھوں وغیرہ دا تیل کڈھدے آ نا، اک ماموں ہوناں دی اے تے اک رحیل ہوناں دی اے۔ تے دوواں جیہڑے نا، دوویں ایہہ کم نہیں کردے ہیگے۔ مشیناں ہیگیاں چھوٹیاں تے کپاہ دا جیہڑا نا بنیویاں دی کھل جیہڑی نا صحیح نہیں بندی ہیگی، بلکہ مشیناں ہی خراب ہو جاندیاں ایہناں دیاں۔ ساڈے نال جڑے رہو، تہانوں دکھاواں گے۔ اسی جاواں گے، دیکھو تیل کنا کو نکلدا وا تے کھل کنی کو بندی اے۔ ویسے کھل بنے گی VIP، کیونکہ اسی جیہڑا نا تیل کڈھان دا اینا نہیں کرنا ہیگا۔ اسی کہنا وی تیل جیہڑا نا وچ ہی رہوے پیا بھاویں، بس جیہڑی کھل بن جائے ڈنگراں نوں پاؤن واسطے۔ جدیں سورج چڑھدا نا، موبائل چ نظر کوئی شے نہیں آندی ہیگی۔ چلدے آں پہلوں کھیت۔ پہلوں میرا ارادہ سی پہلوں نا جا کے تیل کڈھا لیاواں، کھل بنوا لیاواں بنیویاں دی۔ پر فیر میں کہیا اوہ شہر والے ہجے اٹھے ہی نہ ہون، جے اٹھے وی ہوئے تاں میں کہیا سویرے سویرے شاید چلان نہ مشین۔ تے جاندے آں پہلوں پٹھے لیاندے آں، پٹھے لیا کے آ کے نا فیر جاواں گے اودھر۔ تے ہوا جیہڑی ہو گئی اے تیز، تے میں نال چادر وی لے لئی اے، سویٹر وی پا لیا وا کھیت جان توں پہلوں۔ اینی ٹھنڈ لگن ڈئی اے۔ ہوا دی سپیڈ چیک کریو ذرا، میں پلیاں سٹدا دیکھی جاندیاں۔ اوہ گئیاں۔ اوہ سامنے لگی ہوئی مشین جیہڑی سرھوں وغیرہ دا تیل کڈھدی اے۔ تے آہ پئے ساڈے بنیویں جیہڑے راتیں لئے اسی۔ آہ ہیگے بنیویں ساڈے۔ اچھا، گھروں ہی کھا پی کے جان میرے نال۔ تیل واسطے گیلن، جیہڑا کوئی تھوڑا بہتا تیل نکلو گا ایہدے وچ، ایہدے چ پا لاں گے۔ تے آہ بنیویں دے گٹو۔ عمر آ اوئے، عمر۔ چھڈ دے ایہنوں، آن دے۔ رانے عمر نوں نال لیا وا سی رسی دی جگہ تے۔ میں کہیا گٹو ایہدا بنھنے پینے، نال لے لئیے۔ عمر چپ ہو کے بہیں، اچھا، کتے جا کے شے دی مانگ کر کھلوویں۔ تیرے والا کم میں نہیں کردا۔ نہر دا پانی وی سارا لال ہویا پیا، جیہڑیاں پچھے بارشاں ہوئیاں نا، اوہناں دی وجہ توں۔ روڈ، جے تے اسی جاندے نا روڈ روڈ، فیر تے فاصلہ ہیگا زیادہ۔ اسی جاندے پئے نہروں نہر، اگے جا کے کھیتاں دے وچوں دی ہو جانا۔ ایدھروں تقریباً سارا 6 کلومیٹر سفر بندا۔ کیوں عمر اوئے؟ اوہ روڈ روڈ جا تے ڈبل ہو جائے۔ اچھا۔ السلام علیکم۔ کھل کڈھاؤنی سیوا دی۔ دوجی جگہ تاں نہ ہو گئی آ۔ کتھے کہندے پئے؟ کدے اوہناں کول جاؤ اڈے تے۔ مینوں ہن کی پتہ کنا کہنا بھئی، میں تاں پہلی واری تیرے نال آیا۔ عمر نوں اسی نال لے کے آئے آں، ماشاءاللہ ساڈا کم جیہڑا نا اوہ رہ گیا۔ اوہ نہیں ہویا۔ ہن فائدہ ہی نہیں ہویا۔ جنہاں دی مشیناں ٹھیک سیگیاں، اوہناں نے سانوں کہیا وی اسی کڈھدے ہی کوئی نہیں گے۔ جنہاں دی مشین خراب سی، اوہ کہندے کل نوں کڈھ لاں گے۔ ہن رکھ کے آ گئے آں، کل ہن فیر آواں گے۔ مہربانی ہے ان کی جو کہہ دیا۔ پہلاں تاں ہویا نمبر تیرے آن دا ہے۔ رانے تھے، راہی تھے۔ آہو۔ لے لے۔ ایہی اے بھائی، ایہی آ نا۔ بسم اللہ، بسم اللہ پڑھ کے دکھا ایہنوں۔ بھائی، تیرا چینل اے؟ تیرا بھائی؟ سائیکل کھلا ای۔ تیرا چینل آ؟ دکھائیں اورے، دکھائیں۔ موبائل ہے نہیں۔ ہاں۔ کم چھوڑ دے۔ کیوں؟ بس دکان تے۔ اچھا۔ مصروف۔ اچھا۔ سبسکرائب نہیں کھاندے آپ، جلیبیاں کھاونیاں آپ۔ اسیں بناندے آں ولاگ، ولاگ بناندے آں اساں۔ ہاں۔ کی ہویا؟ ہوندا ہی نہیں سدھا۔ یار، ہولی ہولی سدھا کر، ہو جائے گا سدھا۔ ہولی ہولی نا، کباڑ۔ او مرے، ہولی ہولی کریدا۔ آرام آرام نال سٹ لا، آرام آرام نال۔ توں کہندا وی اکو سٹ وچ سدھا کر، ایداں نہیں ہوندا کم۔ ایداں کم نہیں ہوندا جے توں کردا، رانا صاحب۔ ہویا سدھا؟ غصہ کرے گا فیر توں، کم کر لیا۔ 3 hours later. صحیح طرح سدھا کر نا۔ صحیح طرح تیر آر تے مڑ جان ہوندا نا۔ ہاں۔ چل دوسرے چیک کر۔ لگیا ہویا کم دا بیڑا غرق کرن۔ شکر ہے سرگی مک گیا، میں تے کہیا مشین ساڑو گا۔ نہیں، سریا کافی۔ تینوں دکھدا وی ہے کوئی نہیں؟ دکھدا، دکھدا کیوں نہیں؟ اچھا، اکھاں تاں دونوں بند کر لیندا جے دیکھدا۔ نہیں، اوہ اک اکھ بند کر کے ٹیڈھی کر کے دیکھدا نا۔ اچھا اچھا، مینوں لگدا دونوں ہی اکھاں بند کردا۔ نہیں، اک ادھر دیکھیں، ادھر کریں، کریں اکھ بند۔ اج نا دکان تے کم کافی زیادہ سیگا، سانوں وچ ہی روہڑی جانا پے گیا تیل کڈھان واسطے۔ اوہ کم وی کوئی نہ ہویا، گھنٹہ سوا گھنٹہ ساڈا تقریباً اوتھے لگ گیا۔ مڑ کے آ کے فیر میں عمر نوں کہیا، میں کہیا میرے نال لگ۔ اوہ سریے کٹ کے نا تے مینوں نا سدھے کر کے دیندا رہیا۔ اوہنوں پہلاں دسیا وی ایداں ایداں کم کرنا۔ خیر نال کافی ہیلپ کرائی اوہنے تے ساڈا کم جیہڑا نا کافی چھکیا گیا۔ ساڈے لا بنائی آ اسیں اج، تے اک جیہڑی آ باہر کھڑی آ آہ والی۔ ساڈے ایتھے لاگے بندا پیا مدرسہ، گرلاں ہیگیاں اوہناں دیاں۔ اوہناں نے مستری کول ٹائم لیا ہویا سیگا منگل والے دن دا، تے میرے کول نا تقریباً 15-20 دن ہو گئے سامان آیا پیا سیگا۔ اسیں وی کم اودوں جا کے کردے آں جدوں نا چنگی پچھوں نا سپیڈ چڑھ جاندی اے بئی ہن بئی صبح چاہیدا کم۔ فیر وی کم اسیں نیڑے لا لیا وا، ڈھانچہ بن گیا، ٹوچے لانے، ٹوچے لا کے نا پکا کر کے نا بس ہن دینا اوہناں نوں، حوالے کرنا اوہناں دے۔ باقی اسیں سویرے نا ایہنوں حوالے کر کے نا اوہناں دے تے فیر جاواں گے اپنا کھیت۔ تھوڑا جیہا کم رہندا وا، اوہ کردے آں۔ چار کیمرے، 3600 روپے کا کیمرہ ہے، اے گریڈ، اور 9500 روپے کا ڈی we R ہے، چار پورٹ والا۔ 9 توں 1 تے۔ 9 توں 1 تک جانی؟ جی۔ موبائل والا انٹرنیٹ جیہڑا نا، اوہ ساڈے صحیح چلدا کوئی نہیں ہیگا۔ خاص کر جدوں اسیں اندر جاندے آں نا گھر، تے اوتھے تک نہیں چلدا ہیگا۔ فیر گھر نا سانوں اکثر لوڑ پیندی آ ایڈیٹنگ واسطے، تھوڑا بہتا چاہیدا ہوندا۔ تے اوہ ہن ادریس کے لگ جائے گا نیٹ، ماموں کے اگے ہیگا وا، اوتھوں ہی ہن تار آئی اے ادریس کے گھر۔ ادریس کا نیٹ لگ جائے گا نا، تے سانوں ایہہ فائدہ ہو جائے گا، ساڈا نیٹ جیہڑا نا اندر چلن لگ جائے گا۔ باقی جیہڑی اپلوڈنگ وغیرہ ہیگی ویڈیوز دی، اوہ تاں اسیں باہر گلی وچ آ کے نا، ایتھے نیٹ ٹھیک چل جاندا وا، اوہ نا گلی وچ آ کے کر لئی دی اسیں۔ ادریس کا نیٹ وی ہجے پورا نہیں چلیا ہیگا، صرف لیپ ٹاپ دے نال کنیکٹ کر کے گئے آ۔ باقی کل نوں جاواں گے شہر، اوتھوں ڈیوائس وغیرہ اوہناں کول لے کے آواں گے۔ ادریس کا نیٹ وی ہجے پورا نہیں چلیا ہیگا، کم جیہڑا نا ادھورا ہی رہ گیا وچ۔ اوہ صرف لیپ ٹاپ دے نال کنیکٹ کر کے گئے آ، باقی جیہڑا نا ہجے اوہ کل نوں جاواں گے شہر، ڈیوائس لے کے آواں گے، فیر چالو ہوئے گا۔ تے صبح اسیں اپنا کم کیتا سی اک، اوہ تیل کڈھان گیا سی، کھل بنھوانی سی ونیویاں دی، بنولیاں دی، اوہ نہ بنی، اوہ وی کم وچ رہ گیا۔ تے مڑ کے اسیں آہ جیہڑا کم کردے پئے سی شامیں ویلڈنگ والا، اوہ وی ساڈا وچ ہی رہ گیا، مکمل نہیں ہویا۔ ہن صبح بجلی وی جانی آ تقریباً 9 وجے، تے اس توں پہلاں پہلاں نا اسیں جیہڑا کم ساڈا رہندا ہوئے گا نا ایہدے والا، گرلاں دا، اوہ سارا نا مکمل کرنا اوہ توں پہلوں پہلوں۔ ساڈے نا اج تن کم سیگے تے تنوں جیہڑے نا اج ادھورے رہ گئے۔ ساڈا اج دا ولاگ اینا ای سیگا تے امید اے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔